رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات فخر المبشرين والمنذرين هادنا وهادي الثقلين جد الحسن والحسين أبي القاسم محمد ثم صلاة وسلام على آله الطيبين الطاهرين المعصومين أما بعد قال رسول الله صلى الله عليه وآله وسلم إن الحسين مصباح الهدى وسفينة النجاة صلوات لکھ احسان ہے اس کریم خالق دا جس کریم خالق نے سب کو توفیق عطا فرمائیے کہ گھر کے کام چھوڑ کے اپنی فرصتوں کو چھوڑ کے اپنے مصروفیات کو چھوڑ کے اس حسین دے تتے تے آ کے حسین دی صف عزا تے آ کے امام بارگاہ دے وچ آ کے حسین کو اکبر دا پرسہ پہلے گئے ہیں لیکن افسوس دے نال آکھنا پائے ویندے کہ عشرہ محرم شروع ہو گئے لیکن سانوں پتہ ہی نہیں لگا کہ اس محرم دے وچ اساں کیا کرنا ہے اتنی مثالیں کو فرصت کون ہے جنہاں دا دیواراں دے وچ اپنے مصروفیات چھوڑ کے 2 گھنٹے 4 گھنٹے حسین دی بارگاہ دے وچ آ کے حسین دی مظلومیت تے رو اس دا پتہ تو اس ویلے لگ سی جڑے ویلے قیامت دا دن ہو سی تے وقت لوگ پریشان کھڑے ہو سن او لوگ جڑے حسین تے آ کے گریا کرے نا زہرا انہاں دی شفاعت کرے سی تے انہاں کو جنت وچ گھنے سی انہاں لمحات دا پتہ تو اس ویلے لگ سی کہ جڑے ویلے انسان دنیا تو ٹر وے سی تھوڑے سامنے اللہ دے رسول دی حدیث پیش کی دیے کائنات دا رسول پیا فرمائے ان الحسین مصباح الہدی و سفینۃ النجاۃ میرا حسین ہدایت دا چراغ ہے تے نجات دی کشتی ہے اگر انسان کربلا کو پڑھے اگر تاریخ کربلا دا مطالعہ کرے تو تاریخ کربلا دے وچ پورے دا پورا دین نظر آتا ہے کتھائیں حسین ابن علی خدمت خلق دا درس پیا دینا ہوندے کتھائیں حسین ابن علی صبر دا درس پیا دینا ہوندے کتھائیں حسین ابن علی غیرت دا درس پیا دینا ہوندے کتھائیں حسین ابن علی توحید دا درس پیا دینا ہوندے کتھائیں حسین ابن علی توکل دا درس پیا دینا ہوندے اور اسی اگر کربلا دی تاریخ کو لکھا ہوئے جر ویلے حسین دا چلدا قافلہ منزل شراف تے پہنچے وقت حسین ابن علی دے نال والے بندہ دور تو لکھے جو کہ شے نظر بیان دیے تھی اللہ اکبر دا نعرہ بلند کیتے نے میرا امام نے کیا دے کیا وجہ ہے آدر مولا ساکو کھجورہ دے درخت نظر بیان ہے زہرا دا پوترا دے اتھا دا کھجورہ ہوندیا نہیں چاند قدم ٹورے کچھ منظر لٹھی نے جو ہردا لشکر 1000 بندے حسین دے سامنے آئے کھڑے لیکن ہرد لشکر دی حالت کیا ہے سپاہی بھی پیاسین حیوان بھی پیاسین اگر ہن زہرا دا پتر چاہ لیا تو سارا کو ایک لازے چ قتل کر چھندائی لیکن حسین درس پیا دیندے او میرے منن والے میں خدمت خلق کیویں پیا کرے نا میں مخلوق خدا تے کیویں رحم پیا کرے نا عقل مار کے دے عباس اے لوگ پیاسے انہاں دے حیواناں کو پانی پلاؤ تے انہاں سپاہیاں کو پانی پلاؤ تاریخ دے جملین سارے حیواناں کو پانی پلایا ایک بندہ ہی جڑا سارا کول آخر تے آندا پی آئی اس دی حالت کی آئی اپنی سواری تے بہ نہیں سکدا زہرا تے پتر تے نیڑے آئے اپنی سواری تو چھڑ پئے زہرا کا پتر اگو تے ودائے مشک دا تسمہ کھول کے اس دے منہ کھد کے آدھے رج کے پانی پی میں حسین زہرا دا پتر ہاں
دشمن آئی تے ان دی خدمت کریں رہ گئے. اے آزاداری دے جہاں دیواراں میں دادا خوش قسمت انہوں لوگ جیرے آزاداران دی خدمت کھڑے کریں دیں, جیرے آزاداری دی خدمت کھڑے کریں دیں. کوئی سکوٹی دی حوالے دے نال حسین دی خدمت کھڑا کریں دے, کوئی سبیل دے حوالے دے نال حسین دی خدمت کھڑا کریں دے, کوئی نوے خانے دے حوالے دے نال کوئی صفحہ بڑھا کے خدمت پیا کریں دے. میں نو رب اکبر دی قسم اس خدمت دے پتہ اس میرے لگے سی جیرے میرے تو قبر چ تنہا ہو سے حسین تیری بارگاہ جا سی دیکھ کیا سی تو دنیا دے وچ میرے آزاداراں دی خدمت کریں دا رہے, میں حسین تیری استقبال واسطے آ گیا. لہذا خدمت خالق دا درس حسینیت جو مل دے اور خدمت خالق دا کتنا ثواب ہے. چھیواں لال ولایت فرمے دے جیرا بندہ حج تے وجے وقت حج تے وج کے کعبے دا طواف کرے, جیرا بندہ کعبے دا طواف کرے سی کریم خالق اوندا 60,000 نیکی اون دے نامہ اعمال وچ لکھ چھڑے سی, 70,000 گناہ معاف کر چھڑے سی, 70,000 درجات بلند کر چھڑے سی, 70,000 حاجات پوری کر چھڑے سی. جیرا بندہ کعبے دا طواف کرے وقت معصوم فرمے دے من قضا حاجت المومن, جیرا بندہ کہیں مومن دی حاجت پوری کرے کریم خالق کو گناہ طوافاں دا ثواب عطا کر چھڑے دے. کریم خالق کو گناہ طوافاں دا ثواب عطا کر چھڑے دے. کریم خالق نے مال عطا کیتے تا غریباں دے نال وانڈ کے کھا. اج تیرے کولے کل کا بے کولو سی, اس واسطے کلیم اللہ کو کریم خالق پیا فرمے دے المال مالی والفقراء عیالی من بخل من المال ادخل نارا ولا ابالی. اے مال میں کریم خالق دا مال ہے, اے تیرے کول امانت آ گئے اج تیرے کولے کل کا بے کو لگاوے سی. اے مال وقت اپنے بالا تے تقسیم نہ کر, غریباں چ وانڈ کے کھا تو غریباں تقسیم کرے سے میں کریم تیرے مال چ برکت عطا کرے سا تے کو جنت فردوس عطا کرے. لہذا حالات بڑے خراب ہیں, ہر پاس غربت ہر پاس مشکلات ہیں. ان مشکلات وچ مومناں دا حق بڑھدا ہے جو ایک دے نال تعاون کرن. امام خمینی رحمت اللہ علیہ جس ویلے نجف اشرف دے وچ موجود ہیں, ایک مومن ٹرتا ہے امام دی خدمت وچ جائے, رات دا ٹائم ہے دیکھ کے دے قبلہ ایک شستر دا رحمت والا شخص نجف وچ بھی آرام دے. اون دی غربت دا عالم اے ہے کہ وہ کیا کریں دے پانی تے چینی ملا کے بچہ کو روٹی کھویں دے, ہکڑی بچے کھاندے نے دوسری دیوار آدن سانو کوئی بڑی شے عطا کرو. وہ بڑی غربت وچ قوت لا یموت تے زندگی پیا گزرے دے. امام خمینی دیکھ کے فرمیندے کل صبح 9 بجے تو میری خدمت جامے میں تے کو کوئی شے عطا کرے سا تے تو ون کے مومن کو عطا چ کرے. قسمت میں آئی جیرے ویلے رات ہوئیے صبح سویرے مؤذن آزان دیتے انہوں آزان مل رہے تھے پورے نجف دے وچ. ایک آل شہرت دی پھیل گئی ہے جو امام خمینی دا جوان پتر مصطفیٰ خمینی دنیا تو ٹر گئے. انہیں بندہ کیا کیتا ہے صبح دی نماز پڑھ کے امام دے گھر بھی جائے, لوگ بیٹھے تعزیت تسلیت پیش کریں دے, ایک کو اپنا کام بھول گیا ہے. جیرے ویلے 9:05 ہوئے امام خمینی ایک بندے کو بھیجے وانو فلاں بندے کو میری خدمت گھنا. جیرے ویلو بندہ خدمت جائے امام دیکھ کے فرمے دے میں تے کو کل نہیں آکھا جو 9 بجے تو میرے پاس آوے میں تے کو کاشی عطا کرے ساتھ وہ غریب مومن دے گھر من پہنچاوے. میں تے کو کاشی عطا کرے ساتھ غریب مومن دے گھر جوان پہنچاوے. آکھے آغا صاحب فالا جوان پتر دنیا تو ڈر گئے, لوگ تو کو تسلیت تعزیت پیش پہ کرے دیں, میں مناسب نہیں سمجھا. امام خمینی دیکھ کے فرمے دے میرا جوان پتر دنیا تو ڈر گئے لیکن اس مومن دے چھوٹے چھوٹے بچے جیری بھوک دی وجہ تو بل بلاندے پہن اے مالوں کو عطا کرا کہ اگلے مہینے واپسوں کو مال عطا کرے. سن
خدمت خالق کا جذبہ پیدا کرنا چاہیے. انسان کو کریم خالق نے اگر رزق عطا کیتا ہے تو وہ غریباں دے نال وانڈ کے کھا. اس واسطے کائنات کا رسول فرمائے من اصبح ولم يهتم امور مسلمین لیس بمسلمین. جڑا بندہ صبح سویرے اٹھے وہ اپنے ماں دے بارے تا سوچے لیکن مسلماناں دے بارے نہ سوچے. زہرا دا بابا فرمائے جتنے نمازاں پڑھے جتنے روزے رکھے وہ میری امت جو شمار نہ تھی سی. لہذا خدمت خلق کا جذبہ پیدا کرنا چاہیے. انہاں ڈالی واراں دے وچ کہتے احسان نہیں لانا چاہیے کہ میں احسان لا کے سکوٹی کھڑا کرے نا, میں احسان لا کے سبیل کھڑا کرے نا, میں احسان لا کے فلاں کام پیا کرے نا. بلکہ تو کیا کیتا کر, تو اپنے اندر شکر ادا کیتا کر جو کریم خالق نے تے کو موقع عطا کیتا ہے جو آج حسین ابن علی دی خدمت کر. اس واسطے ہر حدیث دے جملے من اراد اللہ خیرا یقذف اللہ قلبہ فی حب الحسین. کریم خالق جڑے بندے دے نال محبت کرے دے اس دے دل دے وچ حسین دی محبت سر چھڑے دے. اور انسان کو چاہیے چار دیہاں دی زندگی دے وچ انسان کو کیا کرنا چاہیے, خدمت خلق کرنی چاہیے. اللہ دا نبی عیسیٰ نا اس قبرستان وچ بھی ہی گزردا, جڑے ویلے قبرستان وچ گزردا بھی آئی تے ایک قبر دے نال نہ گزرے. اللہ دا نبی فرمائے جلدی دے نال اس قبر دے نیڑے گزر ونجو کیوں جو اس سے عذاب دے فرشتے نازل پہ دین وقت کچھ دی گزرن. وقت اللہ دا نبی اس قبرستان وچ گزرے, اللہ دا نبی دیکھ کے فرمائے دے اس قبر دے نال آرام آرام سے گزرو جو رحمت دے فرشتے پہ گزر نازل تھی دین. صحابہ دیکھ کے اندر یا رسول اللہ کیا بچائی, پہلے عذاب آئی ہن رحمت ہے. اللہ دا نبی کیتی انتظار, جبرائیل نازل پہ دیکھ کے اندر روح اللہ یہ بندہ دنیا تو ٹر گیا اس دا چھوٹا جڑا بچہ جوانی دے عالم وچ آئے اون دو کام کیتے نمائی دے بابے دے گناہ معاف کر چھوڑے. پہلا کام کیتے فصلہ تاریکن و آوا یتیما. پہلا کام یہ کیتے جو انہاں دوسرے مومنین واسطے دوسرے مسلماناں واسطے رستہ بند ہے انہاں دے رستے دا انتظام کیتے تے ایک یتیم کو پناہ دیتے مائی دے بابے دے گناہ معاف کر چھوڑے. کہ مومن کو رستہ دیونا بہت بڑا ثواب ہے, کہ مومن کے رستے دی مشکل حال کر دیونا بہت بڑا ثواب ہے. زہرا دا بابا بیٹا خطبہ لے رہے دیکھ کے فرمائے دے مومن تے مسلمان کو چاہیے ہر روز صدقہ دیونا چاہیے, ہر روز اللہ دے نام تے صدقہ دیونا چاہیے. ایک صحابی اٹھی کھڑے آدھے یا رسول اللہ اساں تا غریب ہیں ہر روز صدقہ نہیں دے سکدے. کائنات دا رسول دیکھ کے فرمائے دے اگر تیرے وچ صدقہ دیون دی طاقت کو نہیں وقت گھر تو باہر نکھا کر صبح سویرے رستے دے وچ مسلماناں واسطے رستہ صاف کیتا کر. کریم خالق تے کو صدقے دا ثواب عطا کر چھوڑے سی. کریم خالق تے کو صدقے دا ثواب عطا کر چھوڑے سی. اگر کوئی مومن رستے وچ پیا وے دے تے رستے دے اوتے کوئی کٹا پئے یا کوئی شے پئے تے مومن چاہ کے ان کو ہٹا چھوڑے. کریم خالق فرمائے دے میں تیرے تے جنت واجب کر چھوڑی ہوں. لہذا انہاں شے دی طرف توجہ لینی چاہیے. اگر کہ مومن دا رستہ بند تھی گئے اگر راہ بند تھی گئے وقت دا عذاب کتنا ہو سی. حدیث دے جملے اگر کوئی مسلمان کہ مسلمان دا رستہ بند کر چھوڑے او دی عمر تھوڑی ہو سی. دوسرے حدیث دے جملے اے بندہ جڑا کہ مومن تے مسلمان دا رستہ بند کیتا ہے وقت جڑے ویلے دنیا تو ٹر سی قبر دے وچ ویسی پتر بھرا بھتریجے رشتہ دار دفن کر کے آسن اس ویلے کریم خالق ایک سب کو حکم لے سی جڑا قبر دے وچ دے نال ہو سی. قبر دی پہلی رات تو گھن کے قیامت دے دن تک صبح بھی کو کٹے سی راندا شام کو کٹے سی راندا. ایندا جرم کیا ہو سی جو مسلماناں دا رستہ بند کیتی پیا ہے. لہذا انسان کو چاہیے کہ خدمت خلق کرنی چاہیے. اگر کوئی بندہ ہے کوئی مومن تیرے دروازے سے ٹر کے آ گئے تے غریب ہے تیرے کو آ کے کیتے سوال وقت تیرے گھر دے وچ موجود ہے سامان تیرے گھر وچ دولت موجود ہے تیرے گھر وچ رزق موجود ہے تے مومن کو واپس توڑ چھوڑے انہوں رو رویا مومن واپس گئے. کریم خالق فرمائے دے جے ویلے قیامت دا دن ہو سی تے لوگ قبراں
نکل سن اے بندہ جے دوجے مومن کو خالی ولا چھوڑے ایندی حالت کیا ہو سی اے قبر جو نکل سی مسودہ وجہ ایندا چہرہ سیاہ ہو سی ایندے اکھی نکلے ہو سن ایندے ہاتھ گردن نال بدھے ہو سن تے کائنات دا رسول فرمیندے ایک منادی ندا ودا دیندا ہو سی ھذا خان اللہ و رسولہ اے او بندہ ہے جے اللہ دے نال خیانت کی دیے اللہ دے رسول دے نال خیانت کی دیے تے کو ڈرائیو جہنم وچ سٹ دتا ونے اور الہ دیوارا ساتھ جذبہ دسیندن کہ خدمت خلق کتنی کرنی چاہیے انہاں الہ دیوارا دے وچ ساکو محسوس ہونا چاہیے کہ ایک بے دی خدمت کرنی چاہیے ایک بے واسطے بغض تے اناد نہیں ہونا چاہیے بلکہ حسین دے ماتمی حسین دے عزادار جویں صف دے وچ ایک بے دے نال بیٹھے ہوندے نا ایویں انسان کو چاہیے دل بھی صاف کرنا چاہیے ایک بے واسطے مشکلات ہی پیدا نہیں کرنی چاہیے سنے واقعات ایک شخص ہے جنہا نام عبداللہ لقب مبارک اس ارادہ کی دس جو میں حج تے ونجا تاریخ دے جملے میں گھر جو سامان جائز ایویں گلی دا موڑ کٹس کیا لٹھس ایک سیاہ برکے پوش مستورے یعنی گندگی تے ڈھیر تو ایک مرغا مرغ جا کے گھر وچ داخل تھئیے عبداللہ دے ویندے قدم رک گئے دل وچ خیال کیتے رب جانے اے مستور مسلمان نہیں واپس دروازے تے آئے حکل مار دروازے تے دکل باب تھائے اندر آوازے کون آدھے میرا نام عبداللہ مبارک لقب ہے کیا چاہنے دیکھ کیا دے میں لٹھے ایک سیاہ برکے پوش مستور ایک مردہ مرغ جا کے اس گھر وچ داخل ہوئی آیا تسا مسلمان نہیں وے اندرو بڑی کو کوئی آدھے عبداللہ اسا فقط مسلمان نہیں بلکہ میں ایک سید زادی ہاں میرا شوہر دنیا تو ٹر گئے میرے چھوٹے چھوٹے بچے تریچھی دیوارے انہاں دے کھاون واسطے کوئی شے کو نہیں اے مردہ مرغے میں انہاں کو پکا کے کھویساں ہن عبداللہ دل وچ خیال کیتا ہے اے عبداللہ حج تے پیا وینے حج تو فارغ ہو کے اللہ دے رسول دے روزے تے ویسے تے وان کے آکھ سے السلام علیکہ یا رسول اللہ نبیاں دا سلطان میرا سلام ہوئی اندر روزے جو آواز آوے اے عبداللہ تو تا حجو ادا کرے نے تیرے نال گوانڈی چ میری اولاد بھکھیے اللہ دے رسول کو کیا جواب لے سے حج دا ارادہ کر کی تیز اپنا سامان اس مستور کو لے کے گھر نہیں جائے لیکن عبداللہ پریشان ہے لوگ حج تو پویندے نہیں دا خیال حاجیات ہوئے حج دا موسم شروع ہوئے ہن عبداللہ ودا سوچیندے حاجی طواف ودے کریں دے حسین حاجی صفا تے مروہ دے درمیان ودے دوڑ دے حسین حج دا موسم ختم ہوئے تے حاجی واپس آئیں ہن عبداللہ دل وچ خیال کیتا ہے اے عبداللہ حج تے وجنا سنگا کیوں نہ ہوئے انہاں چہرہ دی زیارت کرا جیرے چہرے او گھر دی زیارت کر رہے ہیں جیرا گھر کریم خالق کو سارے گھر تو زیادہ پیارا ہے اور عبداللہ گئے ایک حاجی کو لتس مبارک وہ دے اے عبداللہ تے کو بھی حج مبارک ہوئے وقت دوجی حاجی دی خدمت گئے آدھے حاجی صاحب تے کو حج مبارک وہ دے اے عبداللہ تے کو بھی حج مبارک اور عبداللہ پریشان تے حیران ہے حج تے گیا کونا حاجی بھی کوڑ مرے دے نہیں کھر رہے پریشانی دی عالم جو ستا ہے عالم خواب جو زہرا دا بابا مل رہے دیکھ کے دے اے عبداللہ تو بھی حج تے نہیں گیا تے حاجی بھی کوڑ نہیں مرے دے جیرا کام تحقیقتا ہے جیرا تے حج دا ذات رہا میری بھکھی اولاد کو عطا کیتے تیرا ایک کام میرے کریم خالق کو اتنا پسند آیا ہے اتنا پسند آیا ہے کریم خالق نے تیری شکل دا ایک فرشتہ جا بڑھائے جیرا قیامت تک حج دا طواف کرے سیرانا یہ دا سارا ثواب تیرے نام اعمال چ لکھے سیرانا اللہ یا رسول اللہ یا علی اللہم صلی اللہ محمد لہذا انہاں گاہ دیوارہ دے وچ خدمت خلق ایک بے دے نال دوستی دا جذبہ ایک بے کو پریشان کرن دی ضرورت نہیں بلکہ ایک بے دے نال تعاون کرن دی ضرورت ہے کیونکہ یہ امانت جڑی اساں تک پہنچی ہے ساڈا حق بردے کہ آون والی نسل تک یہ امانت اوے پہنچاؤں جویں امام زمان چاہدا ہے لیکن افسوس دے نال آکھنا پوندا ہے انہوں محرم دا چن چڑھدا ہے اساڈے جڑے تھوڑے بڑے محبتاں ہوندے او ایک بے دے نال نفرت وچ
تردید تھی لگ ویندے ہک بے دا عزت احترام جڑا پورا سال کرے نے انہاں ڈال وارا دے وچ ہک بے دا عزت احترام نہیں کرے دے وعدہ آدھی ہے جو اسا حسین دے من والے ہیں آدھی ہے جو اسا بڑے آزادار ہیں نہیں بلکہ معصوم فرمے دے کونو دعات الناس بغیر السنتکم لوگوں کو تسا دعوت دیو زبان دے نال نہیں کردار دے نال دعوت دیو تھوڑا کردار اس قسم کا ہوئے جو ایک بیدے اندر برداشت دا مادہ پیدا کرنا چاہیے اس دین دے ہوتے بڑا خرچ ہویا اس دین تے حسین نے پتر قربان کیتے ہیں اس دین تے حسین نے بھینی تے پردے قربان کیتے ہیں مختار کل حرملہ کمینہ پکڑیج کے آئے مختار دے کمینہ دسا کربلاج کے ظلم کیتے نہیں اے کمینہ دے کیا دے مختار تیرے دل چ سیدانی محبت ہے اگر میں بیان کیتا تو مر ویسے مختار دے ساتھ صحیح کیرے ظلم کیتے نہیں اے دے مختار میں کربلا چ گیا تے میں ترے تیر جا کے گیا او جڑے میں ترے تیر چلین حسین دا بہت بڑا نقصان کیتے نے اے کمینہ دے کیا دے مختار میں پہلا تیر اس ویلے چلائے جڑے ویلے البنین دا چن مشک بھر کے دریا دے کنارے چو واپس بھی آند آئی اے کمینہ دے کیا دے مختار میں مشک دا نشانہ بڑھائے جڑے ویلے میں مشک دا نشانہ بڑھائے تیر مشک چنی لگا عباس دی آنکھی جوانے لگائے عباس دے بازو پہلے قلم ہو گئے ہیں ہن عباس کیا کیتا ہے یہ زین تے جھکدا عباس زانواں دے نال تیر کو بہر کٹھائے اے حرملہ لے کیا دے مختار اونچا تیر میں اس ویلے چلائے جنہیں ویلے غریب کربلا جنگ ودا کریں دائی تے حاطف غیبی دی آواز آئیے یا ایوہ الذین آمنوا اوفوا بالعقود اے ایمان والے وعدے کو پورا کرو حسین تلوار نیام اجباتیے بھجیے فوج واپس آئیے ان جیدے کل تیر آئی اون تیر مارے جیدے کل پتھر آئی اون پتھر مارے آدھے مختار ہی کمینے پتھر مارے وہ پتھر زہرا دے پتر دی پیشانی جوانے لگائے پتھر دا لگنائی شبیر آباد دامن دے نال خون صاف کرنا شروع کیتا ہے ایک کمینہ دے جنہیں ویلے حسین خون صاف پیا کریں دائی میں تیر چلائے جیرا حسین نے سینے جوانے لگائے تیر دا لگنائی حسین کوشش کی دیئے جو تیر کو اگو چھکا لیکن تیر دے نوکا ملی آئین حسین کڑ دے پچھو تیر چھکائے تیر دا چھکی جڑائے خون ایویں جاری تھے ایویں پرنالے جو پانی جاری ہو دے ایک کمینہ دے مختار تریچھا تیر میں اس ویلے چلائے جرے ویلے پوتر بھرا بھتریجے مرا کے حسین اپنے چھوٹے جرے پوتر کو جا کے آ کھڑے حقل مار کے آدھے یا قوم قد قتل تم اخوانی و ابنائی اے لوگو تسا میرے پتر مارن بھرا مارن میرے بھتریجے مارن قد باقیا طفل الرضی و قد یتلزا میرا چھوٹا جیدہ اصغر بچ گئے ایکو گھٹ پانی دلیو دے کمینہ لے کیا دے مختار وہ میرے عمر ساتھ ڈر گیا میرے کوڑ آئے لے کیا دے حرملہ میرا دین پہلے مک گیا میری دنیا ہوڑ مک دیئے اکتا کلام الحسین حسین دی کلام نو قطع کرنے ایک کمینہ دے مختار میں تیر چلایا ہے تیر دا چلنائی حالت بڑھ گئی ہے زوبیا من الحزن الى الحزن اصغر دے ہی کان تو لوٹھے کندے پار ہو گئی ہے اصغر دی حالت کیا ہے تاریخ دے یتململ ہو کا طیر المذبوح اصغر بابے دے ہتھاں دے میں تڑپدا اولی میں چھوٹے جڑے پرندے دی گردن تے چھری چل ونے او کائے ویلے چھوٹے چھوٹے پر ہلاویا اصغر بابے دے ہتھاں دے او کائے ویلے چھوٹے چھوٹے ہاتھ ہلے دے کائے ویلے چھوٹے چھوٹے پیر ہلے دے اجرکم اللہ سوائے غم شبیر دے اور غم نہ دیکھو ہن حسین کیا کیتا ہے اصغر دا لاندہ ہویا خون ہے ایویں بک خون دا بھرس آسمان دو سٹے سنگ قطرہ واپس نہیں آیا بیا بک خون دا بھر کے اپنے ریش مقدس سے ملیس آدھے حاق ذال کا جدی رسول اللہ وہی حالت جمعنان گوانج مل